میں جس بندے نے اللہ دی عبادت کولوں اعراض کیتا اے نماز نہ پڑھنا اے تے تو اے پتہ چلیا اے بندہ رب دی عبادتوں اعراض کردا اے او ہور کیڑا مطلب ہے جیڑا بندہ رب دی نماز نہیں پڑھدا اور رب دے کولوں اعراض کردا اے اللہ دے ذکر دے کولوں اعراض کردا اے جیڑا بندہ ذکر و ذکار نہیں کردا اے اللہ دے ذکر دے کولوں اعراض کردا اے جیڑا قرآن دی تلاوت نہیں کردا اے اللہ دے ذکر دے کولوں اعراض کردا اے اللہ سونیا جیڑا بندہ اعراض کرے گا اس بندے دا ٹھکانہ کی ہوئے گا اس بندے دا حشر کی ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین نے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ آمَا فرمایا اس بندے نو کل قیامت دا دن ہوئے گا اسی نو اندھا کر کے اٹھاواں گے جس بندے نے اللہ دی عبادت کولوں اعراض کیتا اللہ دی عبادت کولوں منہ موڑ گیا انہیں اللہ دیاں عبادتاں نہ کیتیاں اللہ دی عبادت کولوں موڑیا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ آمَا اسی نو اندھا کر کے اٹھاواں گے اے پھر پتہ کی کہے گا قال ربی لما حشرتنی آما وقد کنت بصیرا اے کہے گا اے میرے اللہ دنیا دے اندر تے میریاں بڑیاں بڑیاں آنکھاں سڑے دنیا دے اندر تے میں بڑی دور دور تک دیکھ لیا کردا سی دنیا دے اندر میں بڑیاں دور دور نظراں جما لیا کردا مینوں اندھیرے اندر بھی اینا نظر آ جاندا کہ میں صاف ستھرا دیکھ لیندا مینوں موبائل دے اندر باریک باریک لفظاں دا بھی پتہ چل جاندا اللہ میری آنکھاں نوں کی ہو گیا فرمایا انہوں اندھا کر کے اٹھایا جائے گا انہوں اندھا کر کے اٹھایا جائے گا پھر فرمایا قال کذالک آتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا اللہ رب العالمین فرمان گے اوے دنیا دے اندر زندگی گزارن والے بدبختا تو دنیا دے اندر میری آیتاں نوں بھلا چھڑیا میرے ذکر نو بھلا چھڑیا میری نمازاں نو بھلا چھڑیا میرے ذکر دے کولوں اعراض کیتا میرے ذکر دے کولوں منہ پھیر لیا اج میں رب نے تیرے کولوں اس طرح منہ پھیر لیا جس طرح تو دنیا دے اندر میرے ذکر دے کولوں منہ پھیریا میں اللہ نے بھی اسی طرح تینوں تیرے ولوں منہ پھیر لیا اور اج میں تینوں اس طرح بھلا دینا ہے اس طرح بھلا دینا ہے جس طرح تو دنیا دے اندر مینوں بھول گیا سی نمازاں قادیاں پتہ نہیں زندگی گزر گئی ہے کدے نماز ہی نہیں پڑھی ہے مہینے مہینے گزر گئے سال سال گزر گئے کدے نماز دے نیڑے نہ آیا کدے قرآن دی تلاوت دے نیڑے نہ آیا کدے جناب ذکر و ذکار دے نیڑے نہ آیا فرمایا سال سال گزر گئے اے دی زندگی دے اندر عبادات نہ آئیے اوے کہنا دے لوگو جنوں کل قیامت دے دن اللہ رب العالمین بھلا دین گے جے دے ولوں اعراض کر لیا جائے گا جے دے ولوں منہ موڑ لیا جائے گا